پیا تے ماس دے بوہے وی۔ کھلی کھول دے، اوہنے کر دیا تیری گھر تینوں اندر واڑ۔ اوہ تے توں آ جا۔ میں کہیا میں تینوں کتھے، میں قسماں کھائے کہ دروازہ کھولے تے تینوں گھر واڑے۔ لوکاں نوں فون کرے، یار، بہادری چاہیدی آ۔ لوکی آکھنا تماشا کردے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صل علی محمد وعلی آل محمد۔ السلام علیکم سارے ویراں، بھراواں نوں، سجناں نوں، ساتھیاں نوں، ساڈے چاہن والیاں نوں، ویکھن والیاں نوں۔ امید کرنے آں کہ سارے خیر و عافیت نال ہووو گے۔ اسی وی اللہ دے کرم و فضل دے نال تے تہاڈیاں دعاواں نال الحمدللہ اج دے نویں ولاگ دے وچ تہاڈی خدمت حاضر آں۔ تے اج دا ولاگ کرنے آں سٹارٹ۔ تے جناب ماشاءاللہ جناب، ایہہ جی ساڈا سوہنا پنجاب ہرا بھرا، مونگیاں لگن ڈیاں نیں جناب، ساون بھادروں شروع ہے، بارشاں ہو رہیاں نیں، اللہ پاک دی رحمت ہو رہی ہے، مونگیاں دی فصل جیہڑی ہے نا اوہ لگن ڈئی ہے، مونگی زوراں شوراں دے نال، ٹھیک ہے جی۔ تے ماشاءاللہ حبس بڑی ہے، گرمی بڑی ہے، جدوں بارش ہوندی ہے موسم ہو جاندا ہے ٹھنڈا۔ تے اج دے ولاگ دے وچ بہت زیادہ مزہ آنا ہے انشاءاللہ دوستو، تہانوں تے سانوں۔ لیکن سب توں پہلاں اک ریکویسٹ ہے کہ جیہڑے دوست ساڈے چینل تے نویں نیں، اوہ جلدی جلدی چینل نوں کر لو سبسکرائب، لائک کر لو، شیئر کر لو دوستاں نال، سجناں نال، ساتھیاں نال، تے بیل آئیکن دے بٹن نوں پریس کر لو تاکہ نویں ویڈیو جدوں وی چینل تے آئے، اوہ تہاڈے تک آسانی نال پہنچے، تہانوں اوہدا نوٹیفکیشن آئے۔ تہاڈے تعاون دی، سپورٹ دی بہت ضرورت ہے۔ ٹھیک ہے دوستو، ویڈیو ساڈی مکمل دیکھیا کرو۔ تے ماشاءاللہ ایہہ جے ہرا بھرا پنجاب، ساڈا سوہنا پنجاب جناب، چڑھدا پنجاب۔ تے جتھوں کہ پاکستان the time start ہوندا ہے جناب، نارووال ضلع۔ ماشاءاللہ، ماشاءاللہ جناب، نظارے چیک کرو جناب، چڑھدے پنجاب دے، ہریالیاں، سبزیاں، ایہہ اپنا ہرا بھرا جناب، خوبصورت پنجاب ساڈا۔ ٹھیک ہے دوستو، ٹھیک ہے، فیر اج دا ولاگ دیکھو نال، مزے کرو جناب، گلاں باتاں سنو تے دیکھو اج the routine ساڈی کیسی رہندی ہے تے اج دا دن ساڈا کیویں گزردا ہے جناب، تہاڈے نال کرنے آں شیئر دوستو۔ ٹھیک ہے جی، ویڈیو تسی مکمل ویکھنی ہے، انشاءاللہ مزہ آئے گا اج دی ویڈیو دے وچ۔ جا، جا، جا۔ ماسٹر صاحب کہن لگے کہ جی کھاتہ کڈھو جی۔ جدوں میں کھاتے نوں ہتھ لایا تے میں کھاتہ کڈھ کے آکھیا، میں کہیا، ماسٹر جی، کیہڑا کڈھاں، تہاڈے والا یا اوہ اس دن والا؟ اچھا، اچھا۔ اوہ نال بڈھی دے کن کھڑے ہوئے، کہندی، اس دن والا؟ ہاں جی، ہاں جی۔ اوہ اس دن والا کیہڑا؟ میں کہیا، نہیں، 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 کوئی نہیں۔ اوہنے کہیا، ہن پہلے مینوں دس دوسرا کھاتہ۔ میں کہیا، ماسٹر نال اک بڈھی آئی دی، ایہہ تے اوہنوں ادھار دوا رہیا۔ ہاں جی۔ اوہ فیر میرے تے پیسے اوتھے رہے، اوہ لڑدے لڑدے گھر تر گئے۔ مینوں وی نہیں دتے، میں کہیا ہن ایہہ گھر۔ میں تینوں سزا ملی۔ بڈھی بڑی جوان سی تے بندہ سی چھوٹے قد دا۔ ٹھیک ہے۔ بڈھی سی بڑی جوان تے بندہ سی چھوٹے قد دا، اوہ وی ماسٹر۔ تے بڈھی کہندی اے میرے سامنے، بڈھی کہندی اے، مر جانے آ، ستواں وے جیا، میرے کول مر جائیں گا۔ ایہہ جی کہندی اے۔ ایہہ سنی کہندی اے۔ تسی اوہنوں وی لڑائی لڑا دتی۔ ایہو جیہے کم ہون سکدا نا، پنجاب آ۔ بعد دے وچ جناب جدوں چڑھیا تے اوہ ماسٹر میرے کول آیا ہویا۔ ماسٹر زندہ ہے کہ ماسٹر؟ ہے نہیں، ہے نہیں۔ اوہ ہے نہیں میرے کول آ۔ بچ گیا، نہیں تے اوہنے جاندے لگا کو۔ ماسٹر نے جناب میرے ول ویکھیا تے میں کہیا، سر جی، ایتھے شوقاں نال نہیں کم چلنا۔ ایتھے تہانوں دوئے کھاتے دینے پینے نیں۔ ہاں۔ فیر ہور تمش ہو گئے۔ اوہ گئے نہیں گھر نوں۔ گل خراب کر لئی۔ اک دن بارش ہو گئی۔ اچھا۔ میرا اوہناں دا بڑا تعلق سی قریبی نال جتھے اساں۔ ٹھیک۔ اک دن میں گھیمے چا کے آندا واں تے 8 وجے the time ہوئے، بارش شروع ہوئی۔ میرے دل چ آیا، میں کہیا وی کسے دے شیڈ دے تھلے کھلوتا۔ فیر میں کہیا، تیرے ماسٹر نے، اوہدے آ چلو۔ ہاں۔ میں موٹر سائیکل نپیا تے ماسٹر دے بوہے کھچ۔ کھلی کھول دے، اوہنے کہیا، دے تیری گھر تینوں اندر واڑ۔ اوہ تے توں آ جا۔ میں کہیا، میں تینوں کتھے ملنا ہے؟ میں تے اپنی بھین نوں ملنا ہے۔ ہاں۔ چل، میں کہیا، پرے ہو۔ اوہ پرے ہو گیا۔ اوہ جدوں پرے ہو گیا تے میں جا کے تے اوتھے بیٹھا تے اوہنے اوہنوں کہیا، مدثر آئے کہ ددھ دا پیالہ لیا، مجھ مجھ گھر دی۔ ددھ دا پیالہ لیا۔ اوہ کہندی، او میں صدقے، میرا ویر آیا۔ ہاں۔ تے اوہ اجے بیٹھی اے میرے کول تے حال احوال پچھیا تے میں کہیا، "باجی؟" کہندی آ، "ہاں۔" میں کہیا، مینوں کہندا پیا سی کہ میری کوئی گل نہیں کرنی۔ فیر اوتھے چودھری صاحب ہو گیا۔ اوہ قسماں کھائے کہ اگوں دروازہ کھولے تے تینوں گھر واڑے۔ صحیح اے۔ اوہنے فیر میں دودھ شودھ پی کے مالش ہٹی۔ ہاں۔ میں کہیا، اچھا بئی ہن میں جانا۔ بڑا اوہناں نال شغل لگے۔ رانے مدثر صاحب دیاں گلاں سنو تسیں اج تے انجوائے کرو۔ تر گئے نیں لاہور۔ اوہ لاہور چلے گئے نیں۔ اوہ جی لاہور شفٹ ہو گئے۔ آہ وی نہ ایہہ مدثر دی گل سنی تے نال لڑائی ساڈی لگے۔ تسیں اوہناں نوں کڈھ ای چھڈیا۔ کڈھ چھڈیا۔ نہیں، ہر بندہ گل نہیں نا سنا۔ ایہہ بڈھی مروا ہٹدا، کسے دا بندہ مروا ہٹدا، کسے نوں کجھ گھروں چکا ہٹدا، ایہو جیہا کم اے ایہدا جی۔ سانوں وی گھلیا ایہنے کیتا۔ سانوں وی گھلیا ایہنے کیتا جی۔ دو واقعہ ایہنے کہ دو واری دسیا جی، اک واری اک کم ہویا۔ اچھا۔ میرے کول اک بندہ آندا جاندا۔ ٹھیک۔ اوہنوں کسے نے وہم پا لیا سی کہ تہاڈے تے کسے نے کیتا کرا۔ اچھا۔ ٹھیک۔ میں ایویں آکھ چھڈیا، اودھروں الیاس آ کے بہہ گیا۔ ہاں، الیاس آ کے بیٹھے ای آ تے دبرو والا الیاس۔ ہاں، الیاسی۔ الیاسی۔ میں کہیا جی، ایہہ شاہ صاحب نیں، ایہہ بڑا صحیح کم کردے نیں۔ ایہہ سارے کم صحیح کردے نیں۔ میں کہیا چلو، روز مینوں آ کے آکھدا ساڈے گھر کجھ ہوئے دا تے اج آپے ہو جاندا جو۔ اوہ اگے کہانی سنان دی ماہر اے۔ ماہر ای، واہ، واہ۔ اوہنے کہانی اوہنوں سنائی، اوہنے کہیا مسئلہ کوئی نہیں، سب صحیح ہو جائے گا۔ تینوں کر دینے اج کل۔ اوہنے کہیا ٹھیک اے۔ الیاس اودھر نوں تر گیا، اوہ اپنے پنڈ تر گیا، دوجے دن اوہ فیر آ گیا۔ بھائی یارو، شاہ صاحب کتھے ملنے؟ میں کہیا ظفر خزانے مدینہ دے سامنے دکان اے۔ ہاں جی۔ تے ویکھیں کوئی گاہکی شاکی the time نہ آئے، اوہناں نے کیہڑا پیسے پوسے لینے نیں۔ ہاں جی۔ تے توں جائیں تے اوہناں اگے اپنی فریاد فریود کریں، تے میں بڑا پریشان ہاں۔ اوہنوں میں ایتھوں تور دتا، اوہ تر گیا۔ تے منڈا کھنڈا بھاویں نہ ویکھیا دا وی اے۔ اوہ جا کے تے اوہنوں کہندا، شاہ جی، بڑی پریشانی، بڑا اے جی، بڑا اے۔ الیاس نے کہیا، ایہہ ہتھیں وی آ گیا۔ الیاس نے کہیا، تہاڈا میں ٹونا اک کرنا اے۔ ہاں۔ تے ٹونا بڑا سخت ہونا اے۔ اوہنے کہیا، کس طرح؟ اوہنے کہیا، باندری لیا تے باندری نوں میں بنھ کے تے اوہدے آلے دوالے پاتیاں لا کے تے اگ لانی اے۔ تے باندری مر جائے گی، سڑ جائے گی تے تہاڈے گھروں اثر ختم ہو جائے گا۔ اوہ جناب، میں دوبارہ باہر نکل کے کال کیتی، میں مرشداں نوں میل آیا۔ میں کہیا، اچھا چلو اچھی گل اے۔ تھوڑی دیر توں بعد مینوں کال آ گئی اک ہور جگہ، ارے یار، اک بندہ تہاڈا اک آیا دا تے تہاڈا ناں لین ڈیا۔ میں، ہاں۔ اے ایہہ باندری لبھن ڈیا۔ لوکاں نوں فون کرے، یار باندری چاہیدی اے۔ لوکی آکھنا تماشا کردے۔ اچھا، اوہ ڈیڑھ ہفتہ باندری اپنے رشتے داراں نوں فون کردا رہیا۔ لبھدا رہیا۔ لبھو کتے۔ ہاں۔ بڑے کھنی اوہنے میرے سامنے کال کیتی، اوہناں دے کوئی رشتے دار اے، شمال دی، شمال دی اوہ بھنوجا سی نا۔ شمال دے بھنوجا سی لنگر کھا رہیا۔ بند کر دے۔ بند کر۔